1000 دا لشکر لے کے جنگجو حرب و ضرب دا سارا سامان لے کے گان بجان والیاں لونڈی اور غرور اور تکبر کے انداز اندر میدان بدر اندر پہنچے. مقابلے کے اندر 313 جوان بچے بوڑھے ملا کے 18 تلواراں 2 گھوڑے. مگر اللہ ذو جلال والاکرام نے اہل اسلام فتح عظیم عطا فرمائی. کافراں دے بڑے بڑے سردار لیڈر 70 قتل ہو گئے, 70 انہاں دے قیدی ہو گئے. پیسے دے کے فدیہ دے کے انہاں نے اپنے پھر قیدی چھڑائے. اب کفار مکہ نو ذلت امیز شکست کے نال دوچار ہونا پیا. اے شکست انہاں نو کسی صورت کے اندر بھی قبول نہیں سی. ابو سفیان جو تجارتی قافلہ با حفاظت طریقے دے نال لے کے مکے اندر پہنچ گیا سی, وہ جڑا قافلہ سی تجارتی وہ جڑا منافع سی 50,000 دینار سی. 5,000 دینار ہوئے تے 5.5 کلو سونا بن گیا. جبکہ اندازہ لاؤ کہ 50,000 دینار اس تجارتی قافلے وچوں انہاں نوں منافع ہویا. تو جب اتنا بڑا منافع ہویا, ابو سفیان نے تمام چدراہٹ سرداران لیڈراں جمع کیتا. کہنے لگا لوگوں صرف عرب کی بات نہیں, مکے کی بات نہیں, مختلف قبائل کی بات نہیں, بلکہ افسان جیسے یمن اور شام جیسے علاقیاں کے اندر ساڑی بڑی بےزتی ہوئی ہے. لوگ سانو باتاں کر رہے ہیں, بڑے غرور اور تکبر دے نال بڑے جنگجو بنے پھرتے سی. 313 مسلماناں دے کولوں ذلت بھری امیز شکست دے نال دو چار ہو گئے نے. لہذا بےزتی بڑی ہے. اپنی عزت نو بحال کرنے واسطے اور انہاں مسلماناں کو بدلہ لین واسطے ابو سفیان کہتا میرے نال وعدہ کرو اے جڑا 50,000 دینار ہے اے محمد صلی اللہ علیہ وسلم او دے ساتھیاں نو مٹان اندر خرچ کیتا جائے, جا کے اپنی بےزتی دا بدلہ لیا جائے, اپنی عزت نو بحال کیتا جائے. حضرات انہاں نے 50,000 دینار اسلحہ خریدیا, حرب و ضرب دا سامان تیار کیتا, نوجواناں نو تیار کیتا. 1 سال مکمل انہاں نے تیاری دے اندر لگا دیتا ہے. سن 3 ہجری دے اندر انہاں کفار مکہ نے جنہاں دی قیادت کمانڈر ان چیف, توجہ ذرا میری طرف رہے, آپس اندر گفتگو کرنا تے بڑی دور دی بات ہے. نبی علیہ السلام نے فرمایا جس شخص نے درونے خطبہ تنکا بھی اٹھایا اللہ تعالیٰ نے وہ دے 10 دنوں دے گناہ معاف نہیں کیتے, بلکہ 10 انجیے جی میں 10 دن برائیاں دے اندر گزار کیا گیا. درونے خطبہ گفتگو آپس اندر کرن دی بجائے بڑی دور دی بات ہے. کسی نے اشارہ بھی کیتا, نبی پاک نے فرمایا انجی جی میں گدھا مسجد کے اندر آ گیا. اس وقت تسی اللہ دے معزز ترین فرشتیاں دے سخت پہرے دے اندر جمعہ ادا کر رہے جے, معمولی بات نہیں. تسی انجیے جی میں اللہ دے راہ دے اندر اونٹ ذبح کر کے غریباں دے اندر تقسیم کر کے آئے ہو. اللہ نے اینا انعام دے دیتا ہے اور جمعہ پڑھ کے فارغ ہو گے, رب 10 دنوں کے تواڈے سارے گناہ معاف کر دے گا. اس واسطے بڑی محبت دے نال, بڑی انہماک نال, کامل ذوق شوق نال اصل اندر علماء نے ساری توجہ نہیں دلائی, جن کی وجہ تو اسی جمعۃ المبارک دی رحمتاں اور برکتاں تو محروم رہ گئے ہیں. یہ دی اہمیت دا سانو اندازہ کوئی نہیں. حضرات اس وقت اللہ دے فرشتے تواڈے اندر بیٹھے نے, معزز فرشتیاں دے پہرے دے اندر جمعہ ادا کر رہے جے, رحمتاں برکتاں دے نزول ہو رہے نے. اور میں جو بیان کرنے والا ہاں کملی والے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی سیرت دا ایک پہلو تساں احباب دے سامنے رکھنا چاہنا ہاں. بڑی محبت دے نال, کامل انہماک نال, ذوق شوق نال سماعت کرنا. اللہ سانو ساریاں نوں جمعۃ المبارک دیاں ساریاں رحمتاں برکتاں عطا فرمائے. اچھی آمین کہو آمین. حضرات زی بکار ذرا غور کرنا, ذرا توجہ فرمانا. اصل دے اندر نا
میری کوئی طبیعت ایسی ہے کہ دوران خطبہ ایک بندہ بھی کوئی مسٹیک کر جائے کہ میں بیان کرنا یاد نہیں رہتا. اللہ تعالیٰ سانو دین اور سچی محبت عطا فرمائے. اچھی آمین کہو, سارے آمین کہو, گوڈے چھڑ کے آمین کہو. سارے نبی پاک دی ذات ایک والی مدینے والا درود پڑھ لو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. حضرات, جس ذلت بری شکست کفار مکہ نو ملی ہے, اپنی بےزتی دا بدلہ لین واسطے, اپنی عزت نو بحال کرنے واسطے 3000 دا لشکر تیار کیتا. کنے ہزار دا؟ 3000 دا لشکر تیار کیتا. اور 3 ہجری ہے جدو 3000 دا لشکر تیار ہویا, پورا 1 سال تیاری کرتے رہے نے. حضرت سردار امیر حمزہ سب کو رضی اللہ تعالی عنہ, نبی پاک دے چاچا محترم نے بدر دی جنگ اندر کفار مکہ دے چوٹی دے جڑے کافر سن 15 سردار قتل کیتے سن. سردار امیر حمزہ نے کنے سردار؟ 15 سردار. انہاں دے وچوں مین جڑا سردار سی نا, جبیر بن مطعم جو مسلمان نہیں ہوئے سن, انہاں دا چاچو سی سکا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میدان بدر اندر انہوں قتل کیتا ہے. ہند ابو سفیان دی بیوی ہے, اے دے باپ عتبہ نو بھی سردار امیر حمزہ نے میدان بدر اندر قتل کیتا ہے. جبیر نے اپنے غلام نو بلایا, اے دا نام وحشی بن حرب ہے. اے تیر انداز بڑا ہے, اے دا نشانہ کدی خطا نہیں ہویا, نیزہ بڑے اچھے طریقے نہ چلاندا ہے. کہنے لگا وحشی, حمزہ نے میرا چاچا بدر دی لڑائی وچ قتل کیتا ہے, تے میں تینوں ایک ہدف دینا ہے, نشانہ دینا ہے کہ حمزہ نو قتل تم کر دے تے میں تینوں آزاد کر دینا ہے. ہندہ نو پتہ چلیا, وہ کہنے لگی وحشی حمزہ نو قتل کر, تے حمزہ نو قتل کر کے اتنے نہیں چھوڑنا, او دی لاش دے 11 ٹکڑے کر, او دے ہاتھ, او دی انگلاں, او دے ہاتھ, او دے ہونٹ, او دی زبان, او دا کان, او دی اکھاں نکال کے رسی اندر پرو کے مینوں ہار بنا کے دوی, میں گلے دا ہار بناواں گی, پھر میرے سینے میں ٹھنڈ پیندی ہے. حمزہ دی لاش کے 11 ٹکڑے کرنے نے, تے میں تینوں انعام و کرام دولت دے نال بھر دیواں گی, تینوں قیمتی طواف دے دیواں گی. چنانچہ وحشی بن حرب آزادی دے لالچ اندر اور نام و کرام دے لالچ اندر 3000 دے لشکر دے اندر اے بھی شامل ہو گیا ہے. حضرات 3000 دا لشکر مکہ معظمہ چو چلے ہے, مدینہ طیبہ دی طرف آ رہا ہے. رستے دے اندر مقام ابوا دے لشکر پہنچیا, تے جانتے ہو مقام ابوا تے نبی پاک علیہ السلام دی والدہ محترمہ ماں آمنہ دی قبر مبارک ہے. ہندہ ابو سفیان دی بیوی کہنے لگی, وہ قافلے والے ہو, اے مقام ابوا تے محمد صلی اللہ علیہ وسلم کی والدہ آمنہ دی قبر ہے, انج قبر تلاش کرو تے قبر دی خدائی کرو, آمنہ دی میت نکالی جائے تے لے جا کے مدینے پہنچائی جائے. اگر سانو شکست ہو گئی تے ساڈے بندے گرفتار ہو جان گے, تے اسی مطالبہ رکھا کہ محمد صلی اللہ علیہ وسلم اپنے ساتھی ساڈے چھڑا دے, ساڈے ساتھی وال حوالے ساڈے کل, تے اپنی ماں آمنہ دی میت ساڈے کو لے لا, اسی سودا کر لواں گے. ابو سفیان کو پتہ لگا, کہنے لگا خبردار, اتنی بدبختی والی بات کیوں کر رہی ہے؟ ماں محمد دی ہوئے, ماں یہودی دی ہوئے, ماں عیسائی دی ہوئے, ماں ہی ہویا کر دیئے. اگر ماما دی بے حرمتی کرنی شروع کر دیتی, عرب کے اندر ایک نوی ریت چل جائے گی, خبردار قدم نہیں اٹھانا. لہذا قافلہ آگے چل نکلے ہے. حضرات اس کو پہلے نبی پاک دے چاچا محترم حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے یہ مکہ معظمہ دے اندر ہے, انہوں نے قافلہ کوچ کرنے تو پہلے ایک خط تحریر لکھ کے نبی علیہ السلام کو خبر پہنچا دیتی ہے. حضور ابو سفیان دی قیادت اندر 3000 دا لشکر مدینے تے چڑھائی کرنے والے نے. سرکار دو عالم علیہ السلام نے چند صحابہ مخبر بنا کے جاسوسی کرنے واسطے مختلف رستیاں دے بٹھایا ہے. حضرت ابو عزالہ, حضرت انس, حضرت مونس, انہاں تیناں جاسوساں نبی پاک نے مختلف انداز اندر رستیاں دی جاسوسی واسطے بھیجیا ہے.
وقتاً فوقتاً خبر حضور علیہ الصلوۃ والسلام پہنچ رہی ہے۔ حضرات جی وقار پیغمبر علیہ الصلوۃ والسلام جمعۃ المبارک کا دن ہے، 14 شوال ہے۔ آج کتنی ہے؟ آج بھی 14 شوال ہے۔ 14 شوال نو حضور نے جمعہ پڑھایا ہے تے میرے نبی نے صحابہ نو حکم دے دیتا ہے تیاری کرو، 3000 دا لشکر مدینے تے چڑھائی کر رہا ہے، انہاں دے نال مقابلہ مدینے رہ کے کرنا ہے یا مدینیوں باہر نکل کے کرنا ہے۔ سردار امیر حمزہ کھڑے ہوئے کہو سبحان اللہ رضی اللہ تعالیٰ عنہ، عرض کی یا رسول اللہ مدینے رہ کے مقابلہ نہیں کرنا، باہر وسیع میدان اندر مقابلہ ہوئے گا۔ نبی علیہ السلام نے رائے پسند آئی، آپ نے تیاری دا حکم دیتا ہے۔ 1000 کی قیادت اندر حضور نکلے نے تے مدینہ طیبہ باب السلام جو مسجد نبی دا مین دروازہ ہے، تسی سامنے دیکھو احد پہاڑ نظر آندا ہے، کہو سبحان اللہ۔ تے نبی پاک علیہ السلام نے احد پہاڑ کی طرف دیکھ کے فرمایا ھذا یحب الاحد، اللہ میں محمد احد پہاڑ نال بڑی محبت کرنا، احد پہاڑ نال ساڈے نال محبت کردا ہے۔ حضرات دی وقار احد دے میدان اندر ایک کفار مکہ 3000 دا لشکر لے کے جمعرات کی رات تے پہنچ گیا ہے۔ انہاں نے جنگی حکمت عملی کے تحت کچھ گڑھے کھود دیتے نے خفیہ طریقے نال تاکہ مسلمان انہاں گڑھیاں دے اندر گرن کے تیر چلا کے انہاں دا کام تمام کر دیتا جائے گا۔ حضور 1000 دا لشکر لے کے جب میدان احد اندر پہنچے نا تے عبداللہ بن ابی منافق ایک سازش کے تحت گیا سی، جدو اس مقام تے پہنچیا انہیں کفار دا لشکر ویکھیا، کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم میری تسی ایک نہیں مننی، میں آخیا سی یہ 3000 دا لشکر ہے، یہ بڑے جنگجو نے بدبخت حرب و ضرب دا سارا سامان ہے، انہاں دا تسی مقابلہ نہیں کر سکتے، میری ایک نہیں مننی لہذا میں واپس جا رہا ہاں۔ مدینے بھی رہ سکتا سی لیکن ایک سازش دے تحت آیا سی، کیوں؟ جدو کفار دا 3000 دا لشکر سامنے آ، انہاں دے سامنے نبی پاک کی فوج وچوں نے 300 اپنا بندہ جڑا منافق سی وہ نکالیا تے مدینے دے راہ پہ گیا، کیوں؟ تاکہ کافراں دے حوصلے بلند ہو جان تے نبی دے صحابہ دے حوصلے پست ہو جان، انہاں نوں شکست ہو جائے گی تے میری عظمت دا جھنڈا بلند ہو جائے گا۔ وا بدبخت لائن زمانہ آمنہ دلال علیہ الصلوۃ والسلام دے جانسار مخلص ترین صحابہ باقی کنے رہ گئے ہیں؟ 700 دا لشکر ہے، 300 نکلے ہیں، سامنے 3000 دا لشکر ہے۔ نبی پاک علیہ السلام نے جبل احد کے سامنے دیکھا ایک چھوٹی پہاڑی ہے، تسی دیکھی ہوئے گی جنہوں جبل رمات کیا جاتا ہے، جبل آئینائن چھوٹا درہ ہے۔ نبی علیہ السلام نے 50 صحابہ دا تیر اندازہ دا دستہ اس درے تے مقرر فرمایا، فرمایا ساتھیو سانو شکست ہوئے یا فتح ہوئے تسی یہ درہ نہیں چھوڑنا، اگر دیکھو دشمن ساڑے تے غالب آ گیا ہے، ساڑیاں گردنہ اتار دیتیاں نے، پرندے ساڑا گوشت نوچ کے کھائی جا رہے ہیں، ساتھیو درہ پھر بھی نہیں چھڑنا، تسی دیکھو فتح ہو گئی ہے، سارا مال غنیمت بھی اکٹھا کر لیا ہے، کفار دوڑ گئے نے، درہ پھر بھی نہیں چھڑنا۔ اصل دے اندر اے جڑا درہ سی جنگی حکمت عملی کے تحت انتہائی دفاعی پوزیشن دا حامل سی کہ کفار کبھی بھی بیک سائڈ تو آن کے حملہ کر سکتے سن۔ اس بات نبی پاک نے سخت ترین حکم فرمایا بھائی درہ نہیں چھوڑنا، کفار جو بھی آئے تسی تیرو تلواراں دیا بارشاں کر کے پیچھے ہٹا دینا ہے، درے تے تسی محفوظ رہنا ماں۔ نبی پاک نے 50 صحابہ دا دستہ مقرر فرما دیتا ہے، رات دا وقت 2 نبی دے صحابہ نے ایک ٹیلے تے بیٹھے نے، عبداللہ بن جیش رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے یارو صبح میدان احد دی جنگ دا آغاز ہونے والا ہے، دشمنان اسلام دا سامنا ہے کہ آؤ نبی اللہ دے حضور درد دل ذرا دعا کر لیجئے، میں دعا کراں تو آمین کہے، تو آمین کہی میں آمین دعا کراں گا، پھر تو آمین کہی میں قربان جاواں محبوب تو آڈی عظمتوں میرے نبی نے اپنے جان سارا کی تربیت اس انداز نہ کیتی ہے۔ نبی دے صحابہ نے زندگی نالوں ترجیح موت نو دیتی ہے، شہادت دی موت نو دیتی ہے، کٹ جانا اللہ دے راہ دے اندر جام شہادت نوش کر جانا، اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم آمینہ دلال علیہ السلام دے دون جانسار نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ دعا کر دینے اللہ کل دشمنان اسلام دا مقابلہ ہے تے میرے مقابلے دے اندر توجہ ایسا دشمن آئے جیڑا میرے نال طاقتور ہوئے تے جنگ جو ہوئے اللہ وہ میرے نال لڑے تے میں او دے نال لڑاں لڑدیاں میں او دے غالب آ جاواں اللہ تیرے نبی دے دشمن دی میں گردن اڑا دیواں صفا ہستی تو تیرے نبی دا دشمن دا خاتمہ کر دیواں حضرت عبداللہ بن جیش رضی اللہ تعالیٰ فرماتے ہیں آمین آمین اور حضرت عبداللہ دعا کر لگے ہیں فرماتے ہیں اے میرے پروردگار اللہ کل دشمن دا مقابلہ ہوئے تے میرے مقابلے دے اندر ایسا دشمن آئے جڑا میرے نالوں زیادہ طاقتور ہوئے میرے نالوں زیادہ جنگجو ہوئے اللہ وہ میرے نال لڑے تے میں او دے نال لڑاں لڑدیاں میرے تے غالب آ جائے اللہ میرا گلا کٹ دے میرے ہونٹ کٹ دے میریاں اکھاں نکال دے میرے کان کٹ دے ہتھاں تے انگلاں دے پورے کٹ گئے پھر ایک رسی دے اندر پرو کے اپنے گلے دا ہار بنا لے میں چاہنا میری لاش دا مسئلہ ہو جائے آنگ آنگ کٹیا جائے قیامت دا دن ہوئے اللہ میں تیرے دربار اندر کٹیا پھٹیا وجود لے کے آواں تے مالکہ کو میرے کو سوال کرے اوے عبداللہ بن جیش کی کروا کے آیا ہے تے ربا میں تیرے دربار اندر کہاں اللہ اے سب کچھ کیتا ہے تے تیری رضا واسطے کیتا ہے حضرت صاحب نے وقال فرماندے نے اور لوگوں صبح میں دان مکتب دے اندر میں دیکھے آئے حضرت عبداللہ دا لاشا مسلا کیتا ہویا وا ہاتھ پیر کٹے نے ظالماں نے نیزے مار مار کے اکھاں باہر نکال دتیاں نے فرماندے نے لوگوں میری دعا نال عبداللہ بن جیش دی دعا بڑی قیمتی سی آمینہ دلال علیہ السلام 15 شوال آقا میدان احد کے اندر تشریف لے آئے نے نبی پاک نے اپنی تلوار پکڑی ہے فرمایا کون ہے جڑا میری تلوار دا حق ادا کرے گا حضرت ابو دجانہ کھڑے ہوئے رضی اللہ تعالی عنہم آقا تہاڈی تلوار دا حق میں ادا کراں گا نبی دے صحابی نے واقعی نبی دی تلوار دا حق ادا کر دیتا ہے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تلوار پکڑی ہے میدان اندر آئے نے حضرت انس فرماؤدے نے حضرت علی صفا دے اندر داخل ہوئے نے جے میں تیزاں دی طوفان وچ درختاں دے پتے چڑھ دے نے مولا علی کافراں دیاں کھوپڑیاں اڑائی جا رہے نے سبحان اللہ سیدنا جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ 2 تلوارہ پکڑیاں نے میدان اندر تشریف لے آئے ابن سبابہ کفار مکہ دا بہت بڑا مینڈا سی کہنے لگا اگر حمزہ میری تلوار تو بچ گیا میرا جینا کادا جینا ہے للکار دا ہے چیلنج کردا ہے حمزہ آ میرے مقابلے کے اندر سردار امیر حمزہ آئے ایک تلوار دا وار کیتا ہے اس بدبخت دی گردن تان نالو جدا کر دیتی ہے انج لگتا ہے جی میں گزری ہوئی کل ہوئے اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جان ساراں دیاں اندازے شجاعت اور بہادری دلیری ایمان والے ویندے آئیں کافراں دیاں صفا دے اندر کھلبلی مچ جاندی ہے جڑے مارے گئے نے 37 مارے گئے باقیاں نے دوڑ لگا دیتی ہے گان بجان والیاں عورتاں نے اپنے آلات چھوڑے نے انہوں نے بھی دوڑ لگا دیتی ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جان سار مال غنیمت اکٹھا کر رہے ہیں مال اٹھائی جا رہے ہیں کافر دوڑ گئے نے ہندا نے جھنڈا اٹھایا سی انہیں بھی چھٹیا تے دوڑ لا دیتی ہے اسی شکست نال دو چار ہو گئے ہیں کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جان سار جنہ 50 صحابہ دیاں ڈیوٹیاں میرے نبی نے درے دے لگائیاں سی انہوں نے دیکھیا کہ فتح ہو گئی ہے مسلمان مال غنیمت اکٹھا کر رہے ہیں کچھ نوجوان کھڑے ہوئے کہنے لگے جبیر سانو درہ چھڑ دینا چاہیے مقصد فتح دی ہے فتح دے ہو گئی ہے سانو بھی مال غنیمت اکٹھا کرنا چاہیے کہ نبی دا صحابی آندا ہے اور نبی دے جان سارو جدو آمین دلال علیہ السلام نے سانو منع کیتا ہے ڈرنا نہیں چھڑنا فتح ہوئے شکست ہوئے
لہذا کوئی حرکت نہ کرے، درہ نہ چھڑے، لیکن منع کرن دے باوجود 40 صحابہ نے درہ چھڑ دیتا دے مال غنیمت اکٹھا کر رہے ہیں۔ لاہوریوں کتاب و سنت دے پروانے ہوں، آمنہ دلال علیہ السلام دے حکم دی ذرا نافرمانی کیتی ہے، نبی دے حکم دے ادھولی کر لئیے، دے نتیجہ کی نکلے آئے۔ حضرت خالد بن ولید جے مسلمان نہیں ہوئے، انہوں نے بہت بڑا جتھا لے آئے، اکرمہ بن ابی بھی جہل انہوں دے نال ہے، انہوں نے دیکھیا درریت پہ صرف 10 صحابہ کھڑے نے تیر انداز، یہ تھے کوئی بڑا جتھا کوئی نہیں، جلدی نال اپنا قافلہ لے کے حملہ کر دائے۔ اس درے تے جڑے 10 صحابہ کھڑے سن، تیر مار مار کے انہاں خالد بن ولید نے کمان میں ابی جہل دتے نے انہاں نبی دے 10 صحابہ درے تے شہید کر دیتا ہے۔ اچانک انہاں نے نبی دے صحابہ تے پر حملہ کر دیتا ہے۔ جدوں حملہ ہویا ہے، ہندہ بنت عقبہ ابو سفیان دی بیوی ہے، انہیں چنڈا اٹھا کے بلند کر کے آوازاں لگان دی ہے، او مکے والے ہو جلدی واپس آ جاؤ، واپس آ جاؤ۔ سارے کافر واپس آ جاندے نے، نئے سرے تو جنگ دا آغاز ہو جاندا ہے۔ صحابہ مال غنیمت اکٹھا کر رہے سی، ہتھاں دے اندر تلوارا کوئی نہیں دیاں، مال غنیمت ہی ہے نا۔ جدوں صحابہ تے اچانک حملہ ہویا وا، پیر اکڑ کے حواس باختہ ہو کے سمجھ نہیں آ رہی، تے ویندیاں آمنہ دلال علیہ السلام دے ایک ایک جانسار جامع شہادت نوش کرتے جا رہے ہیں، صحابہ کٹتے جا رہے ہیں۔ ابو سفیان جلدی نعرہ مارے آئے، کہنے لگا قریشیو تواڈیاں ماواں تانوں گم پاون۔ عرب ایک بہت بڑی گال سی، اور ظالموں تہاڈا جینا کادا جینا ہے؟ ایک ہی ہدف، ایک ہی نشانہ ہے، ایک ہی اپنا پروگرام رکھو نا، کسے طرح محمد دا خاتمہ کر کے جانا وا، ایڈی چوٹی دا زور لگا دو، نبی نہیں بچنا چاہیے، نبی نہیں بچنا چاہیے۔ انہاں آمنہ دلال علیہ السلام دا محاصرہ تنگ کر دیتا ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ارد گرد 9 صحابہ نے، 2 قریشی نے، 7 انصار صحابہ نے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ بڑے تیر انداز ہیں، میرے نبی کمان وچوں تیر نکال کے سعد کو پکڑا رہے ہیں، نالا کا فرماتے ہیں ارمی یا سعد فدا کا ومی ابی، سعد میرے ماں باپ تیرے تے قربان، اور تیر چلاؤ حضرت، اور تیر چلاؤ۔ مسلمانوں سارا جاگاندا وا، محبوب میرے ماں باپ تواڈے تے قربان۔ آمنہ دلال علیہ السلام سعد دے بارے فرماندے نے، سعد میرے ماں باپ تیرے تے قربان، اور تیر چلاؤ، اور تیر چلاؤ، اور تیر چلاؤ۔ سعد نبی دے دشمناں دی طرف تیر چلائی جا رہا وا۔ حضرت زید بن ثقل رضی اللہ تعالیٰ عنہ، اے انصاری نوجوان تے دبلا پتلا وا ہے، نبی دا اتنا دیوانہ ہے، کدی اگے آندا ہے، کدی پیچھے چھاندا ہے، کدی دائیں آندا ہے، کدی بائیں آندا وا۔ کافراں دی طرف تیروں تلواراں لڑدا نہیں گا، تیروں تلواراں نیزیاں دیاں بارشاں ہوندیاں نے، تے صحابی رسول کدی نبی دے دائیں ہو کے تیر کھا لیندا ہے، کدی بائیں ہو کے اپنے جسم تے نیزیاں دی بارشاں کروا لیندا وا۔ لاہوریو جان دیو، زیاد بن ثقل 85 زخم آئے نے، تیراں دے نیزیاں دے، صرف تیراں نیزیاں دے 85 زخم نبی دے صحابی ہوئے نے۔ ایک تیر آیا ہے صحابی رسول دے سینے وچ لگدا ہے، حضرت زیاد بن ثقل انہاں زخماں دی تاپ نہ لیاندیاں ہویاں زمین تے گر گئے، ہوش آندی ہے تے 2 صحابہ نوں آواز دیندے نے، اوئے زیاد، اوئے ابو درداء جلدی کرو، مینوں اٹھاؤ نا تے مینوں آمنہ دلال علیہ السلام دے قدماں دے اندر پہنچا دے۔ وہ کیوں؟ میں نبی پاک نال وعدہ کیتا سی، سونیا جب تک زندہ رہاں گا، زندگی دی آخری ساہ تک محبوب تیرا ساتھ دیندا ہی رہاں گا۔ حضرت زیاد نوں اٹھایا جاندا ہے تے نبی پاک دے قدماں دے اندر پہنچایا جاندا وا، تے میرے پاک پیغمبر علیہ السلام جلدی نہ لگے بڑے، فرمایا زیاد خیریت؟ عرض کرتے ہیں حضور میریاں 2 خواہشاں سی، دونوں ہی اللہ نے پوریاں کر دتیاں نے۔ کیڑیاں؟ اللہم ارزقنی شہادتاً فی سبیلک، ربا موت آوے تے شہادت دی آوے۔ اللہ دوسری خواہش ہے سی، ربا موت آئے سار میرا ہوئے، قدمہ مینا دلال دے ہون، میں نبی دے
قدمہ دے اندر اپنی جان دے دیواں. صحابی رسول نے اپنا سارا اٹھا کے نبی دے قدمہ دے اندر رکھ دیتا وا. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے زیاد بن سکن انج دوما بازواں جو لے کے سینے نال لا لے آئے تے نبی دے صحابی دی جان آفرین دے سپرد ہو جاندی ہے. میں گلستان میں جا کے ہر گل کو دیکھا, نہ تجھ سی رنگت نہ تجھ سی خوشبو ہے, نکل جائے دم میرا تیرے قدموں کے نیچے, یہی دل کی تمنا یہی آرزو ہے. احمد دلال علیہ السلام دے ایک جانسار نے حضرت طلحہ بن زیاد اے نبی پاک دے اگے ہو کے لڑ رہے نے, لڑدیاں کہ ظالم نے تلوار دا وار کیتا ہے. صحابی دے دونوں بازو کٹے جاندے نے, بازو کٹے نے, پھر بھی پرواہ نہیں کر رہے, پھر بھی دشمن دے سامنے کھڑے ہو رہے نے. اور کٹے پھٹے بازواں دے نال نبی دا صحابی حضور دے سامنے آ کے اپنے سینے دے اندر تیر فوست کر رہا وا. مسلمانوں آمنہ دلال علیہ السلام دے اے 9 صحابہ جو نبی دے ارد گرد لڑ رہے سن, وقت آیا ہے ایک ایک کر کے 9 دے 9 جام شہادت نوش کر جاندے نے. تے نبی پاک علیہ السلام نے ایک وقت آیا حضور کلے ہی رہ کے ابن کم ایک کافر اگے بڑھدا وا. انہیں نبی پاک علیہ السلام دے کندھیاں تے تلواراں تے بار کردا ہے. ڈبل زرہ میرے محبوب نے پہنی ہوئی سی, ایک زرہ کٹی گئی, دوسری زرہ دیاں کڑیاں آمنہ دلال علیہ السلام دے کندھے مبارک اندر کھب جاندیاں نے. تے جان دے نبی پاک نوں کنا کو دکھ پہنچیا وا. اما فرماؤندیاں نے ایک مہینہ گزر گیا ہے, حضور اکثر رات اٹھ جاندے سی تے نبی پاک سویا ہی نہیں کردے سی. آپ فرماؤندے نے عائشہ ابن کما نے جڑے تلواراں دے وار کیتے نے, انہاں تلواراں دے واراں دی درد محمد اج بھی محسوس کر رہا وا. میرے پاک پیغمبر علیہ السلام حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بھائی کافر کفار لشکر دے اندر آیا وا. انہیں نبی پاک علیہ السلام دی طرف نشانہ بڑھ کے زوردار پتھر چلاندا ہے تے نبی پاک علیہ السلام دے منہ مبارک دے لگدا ہے. آپ دے دونوں ہون زخمی ہو جاندے نے, دند ربائی نبی پاک دا ٹوٹ جاندا ہے, تیسرا حصہ نبی پاک دے دند مبارک دا حصہ شہید ہو جاندا ہے. منہ مبارک خون بہ رہا وا, ہونٹ بھی نبی پاک دے زخمی ہیں, کندھے بھی نبی پاک دے زخمی ہو گئے نے. ایک ظالم نے تلوار دا وار کیتا ہے محبوب دے سر مبارک دے, خود کٹی گئی. اس خود دیاں کڑیاں نبی پاک علیہ السلام دے حضور دے کن پٹیاں وچ کھب جاندیاں نے. 3 کڑیاں نبی پاک علیہ السلام دی پیشانی اندر کھب جاندیاں نے. تے میرے پاک پیغمبر علیہ السلام انہاں زخماں دی تاب نہ لیاندیاں ہویاں اوہد دے اندر جڑے خفیہ گڑے ظالماں نے کھودے ہوئے سن, آقا دے گڑے دے اندر گرے نا تے نبی پاک دے پاؤں مبارک دی موج نکل جاندی ہے. آقا بے ہوش ہو کے زمین دے اس گڑے دے اندر گر گئے نا. ظالماں نے جھوٹی افواہ اڑا دتی. ابو سفیان کہنے لگا او کفار مکہ تانوں مبارک ہوئے, اسی محمد نو قتل کر دیتا ہے, معاذ اللہ محمد نو شہید کر دیتا ہے. اے افواہ جدوں میدان احد اندر پھیلے نبی دے صحابہ نے نا تلواراں سٹ دتیاں. صحابہ چیخاں مار کے دھاڑا مار کے رو رہے ہیں, کوئی ادھر جا رہا, کوئی ادھر جا رہا, کوئی ادھر جا رہا ہے. کہنے لگے جدوں آمنہ دے لال نہیں رہے, لیڈر تے رہبر رہنما نہیں رہے, پھر لڑنا کس واسطے آ. حضرت انس بن نضر صحابی رسول تلوار لے کے کھڑے ہوئے, آواز دی کہنے لگا نبی دے جانسارو, جس دین دی خاطر نبی پاک نے جان قربان کر دیتی ہے, آ جاؤ سانو اس دین تو اپنی جانا قربان کر دینیاں چاہیے نے. پھر جنگ دا آغاز ہو گیا ہے. ایمان والے و کتاب و سنت پروانے ہوں, میرے پاک پیغمبر علیہ السلام دی حالت ہے اس غزوہ احد دے اندر, مدینہ طیبہ دے اندر بھی خبر پھیل گئی. حضرت خنسہ رضی اللہ تعالیٰ عنہ وڈیری عمر دی عورت ہے, یہ 2 بیٹے نے میدان احد اندر شہید ہوئے. خامد بھی شہید ہویا ہے, بھائی بھی شہید ہویا ہے, 2 بیٹے بھی شہید ہوئے نے. مدینہ خبر پہنچی کہ نبی پاک نو شہید کر دیتا گیا ہے. خبر جھوٹی سی,
حضرت خنسا نکلیاں، ایک کپڑا انہوں نے اپنی کمر نال بنیا، ہاتھ اندر سوٹی پکڑی، میدان احد اندر پہنچیاں تے لوگ کہنے لگے اماں او ویکھ تیرے بیٹے دیاں لاشاں پئیاں نے، تیرا خامد بھی شہید ہو گیا ہے۔ اماں دا ایمان کتنا مضبوط ہے، آندھی میں بیٹیاں دے بارے نہیں پوچھنا ہی فابِ ھذا محمد، میں پوچھنا ہی میرے محبوب دا کی حال ہے، اماں تیرے نبی خیریت نے۔ ادھر نبی پاک علیہ السلام نو گڑے دے اندر اٹھایا جاندا ہے، احد دی غار دے اندر پہنچایا جاندا ہے، اماں محبوب دا چہرہ ویندی ہے تے آندی ہے کل مصیبت بعد لک جلال، محبوب تانوں ویکھ لیا ہے تے بیٹے دیاں تے باپ دا بھائی دا خامد دا سارا دکھ ہی مک گیا ہے۔ ایمان والوں کتاب و سنت پروانے آمن دلال علیہ السلام دی ذات گرامی، اس میدان احد اندر اس جنگ اندر حضور دے 70 صحابہ شہید ہو جاندے نے، 70 لاشاں میدان احد اندر، احد دا میدان رنگین ہے، میرے پاک پیغمبر علیہ السلام خود زخمی حالت دے اندر آقا انہاں 70 لاشاں دا معائنہ فرما رہے ہیں، میرے نبی علیہ السلام فرما دے رہے ہیں جلیبیب کدھر ہے، جلیبیب کدھر ہے، جلیبیب 5 دن احد دی جنگ تو پہلے آیا، یا رسول اللہ منڈیاں تے وگدا وگاندا میں غلام ہاں، خاندان برادری قوم قبیلہ میرا کوئی نہیں، موٹے ہونڈے کالا رنگ گنگریلے بال نے، مگر ہے میں جوان، حضور میرا گزارا نہیں ہوندا۔ تربیت میرے نبی دی کیس کیسی ہے، صحابی رسول کھڑا ہو کے نبی عدالت اندر کہہ رہا ہے حضور میں جوان ہاں تے میرا نکاح کرتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فلاں صحابی وہی بیٹی جوان ہے، اکلوتی بیٹی ہے تے جا کے انہوں کہا میں نبی پاک نے بھیجیا ہے اپنی بیٹی کا نکاح میرے نال کر دے۔ حضرت جلیبیب گئے، دروازے دستک دیتی، جلیبیب کیویں آیا؟ میں آپ نہیں آیا، مینوں کملی والے مصطفیٰ نے بھیجیا اپنی بیٹی کا نکاح میرے نال کر دے۔ وہ دیکھ کے حیران پریشان ہو گیا، بیوی نال مشورہ کردا کرما والیے منڈیاں چ وکدا غلام جلیبیب کالے رنگ والا ساڈی بیٹی دے رشتے لئی آیا، مگر بات یہ آ انہوں بھیجیا تے کملی والے مصطفیٰ نے۔ پریشانی دی عالم اندر بات ہو رہی ہے، ہن بچی جی رشتے دی بات ہے نا، انہوں پتہ چلیا سامنے آئی تے پتہ کی آندی ہے، آندی ہے اترجونا امر رسول اللہ، اماں نبی پاک دا حکم آیا تے سوچن نہ پی ہے کسے دی بیٹی دا نکاح ماں باپ کر دینے، میں کڈی خوش نصیب ہاں میرے نکاح دا انتخاب کیتا ہے تے جگہ دے پیر نے کیتا ہے۔ ایدے وال نہ ویکھ اے بھیجن والے والے ویکھ، اے رنگ دا کالا ہے، بھیجن والا او دا چہرہ آسمان دے چن نالوں بھی سونا وا، اماں جلدی کر میرا نکاح کر دے۔ شادی ہو گئی ہے، 5 دن گزرے نے تو احد دی جنگ دا اعلان ہو جاندا ہے۔ صحابی نے نہیں سمجھیا بیوی ملتی نہیں سی، جے ملی ہے چلو اگلی جنگ چلا جاواں گا، ہن نہ جاواں، نہیں حکم رسول آیا ہے احد دی جنگ اندر 7 کافران واصل جہنم کر کے جلیبیب جام شہادت نوش کر کے آئے تے نبی پاک فرماتے ہیں میرا جلیبیب کتے آ؟ حضور جلیبیب کی میت ہو گئی ہے، آقا نے فرمایا قبر تیار کی دی جائے، حضور نے جلیبیب کی میت اٹھائی ہے، فرمایا قبر تیار کرو۔ حضرت ابو درداء کہتے ہیں یا رسول اللہ جلیبیب کی میت رکھ دے وہ تسی تھک جاؤ گے، آقا فرماتے ہیں قبر تیار کرو۔ جلیبیب کی میت اٹھا دیا میں تھکدا بھی نہیں تے اکدا بھی کوئی نہیں۔ نبی پاک نے جلیبیب کی میت قبر اندر لٹایا وا، نبی پاک دی نبوت والے اکھاں دے آنسو جلیبیب دے چہرے تے گر رہے ہیں، آقا فرماتے ہیں ھذا منی و منہ، جلیبیب میرے چوں تے میں جلیبیب دے وچوں۔ فابا کا بابا کرے ابو بکر دیاں چیخاں نکل جاندیاں نے،
جلا حبیب کاش تیری جگہ تے ابو بکر صدیق ہوندا نبی پاک میرے بارے الفاظ کہہ دیندے آمنہ بلال علیہ السلام اگے بڑھ کے آپ فرماؤ دے میرا چاچا سردار امیر حمزہ کیتے آن وحشی بن حرب ایک پتھر دی آڑ لے کے چھپ کے بیٹھا ہے جو ہی امیر حمزہ دی ریچ میں جائے نے اس ظالم نے طلبہ نے نیزہ چلایا ہے آپ کی کمر تے لگتا نافتانی پار آ جاتا ہے حضرت زمین تے گرے نے جامع چار کلوچ پر ما جاندے نے ظالمہ نے سردار امیر حمزہ دی لاش دے 11 ٹکڑے کیتے نے ہاتھ پیر ہونٹ کان زبان کٹ کے ہندا نے گلے دا ہار بنایا ہے اور پہاڑی تے چڑھ کے چلے جا چبا رہی ہے نبی علیہ السلام تشریف لے آئے اپنے چاچے سردار امیر حمزہ دی میت دیکھو حضرت علی پاک فرماتے ہیں میں ساری زندگی نبی پاک کے نہ روندیاں نہیں دیکھیا تھی جتنا حضور اپنے چاچے سردار امیر حمزہ کی لاش کے کھڑے ہو کے ہوئے میں آپ کی چیخیں سنیاں جان جو سردار امیر حمزہ نبی پاک دے سکے چاچا بھی نے جس دائیا دا دودھ میرے حضور نے پیتا ہے اس سبابہ دائیا دا دودھ میرے حمزہ نے بھی پیتا ہے نبی پاک دے سکے چاچا بھی دے مامنا کیا کرتی سی میرے پتر محمد اگر اپنے باپ دا چہرہ دیکھنا چاہنا ہے چاچے سردار حمزہ نو دیکھ لیا کر ایدی شکل تیرے بابے نال ملتی ہے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے چاچے دی لاش کے قریب تشریف لے آئے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سردار امیر حمزہ دی بہن آئی نبی پاک نے روک دیتا فرمایا کہ آن دی اجازت کوئی نہیں فرماؤ دیا نبی میرے بھتیجے محمد اجازت دے دے بھائی دا چہرہ دیکھ لواں میں بے صبری دا مظاہرہ نہیں کراں گی کفن دی چادر لے کے آئی ہیں حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ بہن آئی ہے فرماؤ دیا نے اللہ قیامت دا دن ہوئے گا میں سید و شہداء امیر حمزہ دی بہن وچوں کھڑی کیتی جاواں گی مینوں مان ہے میں شہید دی بہنا آمنہ بلال علیہ السلام دے 70 صحابہ میدان احد کے اندر شہید ہو گئے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے میدان احد کے اندر انہاں دی تدفین فرما دیتی ہے ایک ایک کر کے انہاں دی نماز جنازہ پڑھائی جاندی ہے مسلمانوں اے نبی پاک علیہ السلام دے غلام نے جنہاں نے اسلام کی خاطر اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے ہیں اسلام کی خاطر محبوب کی خاطر شجر اسلام دی آپ یاری کی خاطر اپنی جاناں دے نذرانے پیش کیتے ہیں اپنی جاناں قربان کر دیتیاں نے اللہ انہاں تے راضی اے اپنے رب تے راضی اور اس دور تے جو بہت بڑے فطرے نے ایک بڑا بڑا فطرہ مرزا جیلمی بدبخت وہ انہاں نبی دے جانسارا تے الزامات اعتراضات کی بچھاڑ کرتا ہے کبھی ماں عائشہ صدیقہ دے بارے بکواس کرتا ہے کہ ماں عائشہ صدیقہ باغی عورت ہے جہنمی عورت ہے مگر سن لو بدبختو ایسے بدبختہ کی گفتگو نہ سننا رب دے دربار اندر مجرم بن جاؤ گے مسلمان سب کچھ گوارا کر سکتا ہے نہ نبی دے اہل بیت کی توہین برداشت کر سکتا ہے نہ نبی دے صحابہ کی بے ادبی برداشت کر سکتا ہے سب کچھ گوارا ہے اور اللہ دے فضل و کرم دے نال ساڈے دل اندر ساڈا دل نبی دے سارے صحابہ دے بارے بھی پا کے تے گج کے بولو نبی دے سارے اہل بیت دے بارے بھی